ہاں جی، ہاں جی، ہاں جی، لے کے حاضر ہو گیا جی تہاڈے سامنے اج اک ہور ہاسیاں والی ویڈیو۔ بہت ہی کمنٹ آ رہے سیگے، گوگا پسروری تے سلیم ملویرا صاحب دی اک ویڈیو لے کے آؤ ہاسیاں والی۔ سو ایہناں دیاں زیادہ تر فنی ویڈیوز ہی ہوندیاں نیں گوگا پسروری تے سلیم ملویرا صاحب دیاں۔ سو اج جیہڑی لے کے آئے جی کینڈی باکس چوں ایہناں دی ویڈیو، ٹائٹل ہیگا جی غریبوں کا ہیرو۔ واہ جی واہ، ناں ہی بہت ایہناں نے ودھیا رکھیا جی، غریبوں کا ہیرو۔ سو آلویز آپاں دیکھدے ہاں ٹائٹل جیہڑے ہوندے نا بہت خطرناک ہوندے آ فنی وچ۔ غریبوں کا hero, candy box, episode number 148، Haroon رفیق، سلیم ملویرا اینڈ گوگا پسروری۔ سو دیکھدے ہاں اس ویڈیو چ کی کمال کردے نیں۔ جیہڑے وی دوست نویں آئے نیں، چینل سبسکرائب کر لیو جی، لائک، شیئر تے کمنٹ کر کے اپنے وچار ضرور دیا کرو۔ تے آ جاؤ اک واری فیر ہسدے ہاں جی، دیکھدے ہاں کی کمال کردے نیں گوگا صاحب۔ سو گوگا نوں جنے جنے وی گوگا صاحب نوں پسند کردے نیں، اوہ ویڈیو آخر تک ضرور دیکھیو۔ آ جاؤ کردے ہاں جی ویڈیو سٹارٹ۔ میں کس سلسلے میں آیا؟ السلام علیکم۔ جناب، تہاڈا شو ویکھنے آں، بڑا ودھیا شو ہے تہاڈا۔ Thank you very much. میں ڈائریکٹر ہاں جی۔ اچھا۔ ہاں، منیر بلراج میرا ناں ہے جی۔ منیر بلراج؟ منیر بلراج۔ میں فلم بنائی جناب۔ کون سی؟ میں اس دی پروموشن واسطے آیا تہاڈے کول تھوڑا جیہا۔ اچھا، آپ فلم کی پروموشن کے لیے آئے ہیں؟ Promotion, promotion. اچھا، ہم کر دیں گے، اس کا کچھ بجٹ وغیرہ ہوتا ہے۔ آپ دونوں نے مل کے بنائی ہے؟ نہیں، مل کے نہیں، میں ایز اے ہیرو کم کر۔ ایہہ ہیرو میری فلم دا جی۔ جیہدی میں پروموشن کرنی؟ جیہدی نہیں جی، جس کی پروموشن۔ اٹھو، شاباش۔ ہاں جی۔ نہیں، میری گل تے سنو۔ جی۔ فلم دی سٹوری بڑی ودھیا ہے، سبجیکٹ۔ تسی ہیرو دا چہرہ نہ دیکھو، تسی سٹوری سنو۔ کوئی ہور کردار، کوئی ہور ہیرو ہے فلم؟ ہاں جی، نہیں، نہیں، ہور نہیں، ہیرو اکو ہی ہوندا ہے۔ میں چار ہیرو پا کے بچن نہیں سی ایہناں نوں۔ نہیں، ہیرو اکو ہی اور ایہہ۔ ایہہ ہیرو ہے، باقی۔ اٹھو، شاباش۔ ہیلو۔ میں نہیں کرنی ایہو جیہی فلم the promotion جیہدا ایہہ ہیرو ہے۔ مہربانی جناب، تسی ایہناں دا کم تے دیکھو جا کے۔ فلم کا نام کیا ہے؟ میرے عشق چ پاگل۔ وہ ایہہ کہہ رہے ہیں؟ ہاں جی، ہاں جی۔ نہیں۔ اٹھو، شاباش۔ نہیں سر۔ اٹھو، شاباش۔ ہاں جی۔ ایکچولی ہوندا ایہہ آ کہ سانوں اٹھائی جاندے، صوفے گلے نیں۔ گل تے سن لو ساڈی۔ جنا میڈیا وا۔ او تیرے عشق چ پاگل؟ ہاں جی سر۔ تیری نفرت وچ پاگل۔ فلم دا نام چینج کرو جی، میری نفرت وچ پاگل۔ سر، ٹائٹل ایہہ آ اس فلم دا، لوک جیہڑا میڈیا وا، جنے وی چینل آ، سانوں آپ اوہ ہائر۔ ویسے جداں مرضی آ نا، چلو گل بات جیہڑی وی چل رہی آ، پر اک گل تسی دیکھی اے، لک چیک کرو گوگے دا اج۔ واہ جی واہ، پچھان چ آ رہیا کہ گوگا صاحب نیں؟ نا جی نا، اج تے ہیرو واقعی لگ رہے آ۔ وال وول وی، وگ لائی آ، عینکاں اونکاں، اے شرٹ دے کالر جیہڑے کھڑے کیتے آ، اج واقعی ہیرو لگ رہیا ایہہ بندہ۔ تسی آ کے ساڈے ول آؤ۔ تے جاندے کیوں نہیں؟ تسی چپ کرو، ہیرو اینی بکواس نہیں کردا ہوندا۔ میں آیا نا، تسی چپ کرو، تسی کاہدے ترلے پا رہے ہو؟ یار، آپ جتھے ترلا پانا ہوئے گا، میں تہانوں دساں گا۔ اچھا، جتھے ترلا پانا ہوئے گا، ایہناں نوں دسو گے۔ دیکھو، ہیرو تے خاموش ہوندا ہے نا، ہیرو تھوڑا تھوڑا بولدا ہے، ایہہ بہت بکواس کردا ہے۔ میں تہانوں ایہہ دس رہیا۔ جی، جی۔ فلم the subject بڑا اچھا ہے جناب۔ اچھا، اچھا۔ سبجیکٹ اچھا ہونا چاہیدا ہے۔ ہاں۔ لوکیشن اچھی ہونی چاہیدی ہے۔ ہاں، ہاں۔ کیمرہ اچھا ہونا چاہیدا ہے۔ واہ، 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 واہ۔ اوہدی میکنگ بڑی اچھی ہونی چاہیدی ہے۔ ہاں۔ فلم ہٹ ہے۔ کیمرہ کون سا یوز کیا؟ ایری۔ ایری الیکسا؟ نہیں، نہیں۔ ہاں۔ کلا ایری۔ اچھا، کوئی ایری کیمرہ، کوئی ایری، ایری۔ کوئی ایری گیری کیمرہ استعمال کر رہے ہیں۔ نہیں، ایری اوہنوں کہندے سن سارے۔ اچھا، اچھا۔ جیہنے کیمرہ مین سی، اوہدا نام ہی ایری سی۔ انگریز سی اوہ؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ ایتھے ڈبن پورے رہندا ایری۔ کدی ہیروئن دی ایری، کدی میری ایری۔ اچھا، تو آپ نے جو فلم بنائی ہے میرے عشق اچ پاگل میں، یہ ان کا کیا کردار ہے؟ ایہہ جناب سمجھو کہ رابن ہڈ ہے۔ اچھا۔ ہاں، ایہہ لٹیریاں نوں پھڑدا ہے، چوراں نوں پھڑدا ہے۔ اوہناں کولوں مال کھوہ کے تے میں غریباں چ تقسیم کردا۔ ہاں، اچھا، اچھا، رابن ہڈ ہے۔ جی، جی، جی۔ اچھا، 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 یار نہیں، یہ اچھا ہے پھر، اچھا ہے پھر۔ فلم کمپلیٹ ہو گئی ہے؟ کمپلیٹ ہے، لیکن تھوڑی جیہی ڈبنگ رہ گئی ہے جی۔ ڈبنگ کیوں رہ گئی؟ ایہناں نوں کھانسی آ جاندی ہے۔ اچھا، آج کل کھانسی چل۔ کھرے، کھرے۔ کھرے، کھرے۔ ایہہ کہندی ہوندی سی، ماواں کہندی ہوندی سی۔ یار، کہاں کہتی تھی؟ لیکن یار، یہ کون سا ہیرو ہے جنہوں کھنگ لگی ہے؟ اصل دے وچ نا فلم بن جانی سی 2 سال چ۔ اچھا۔ ایہہ پنجواں سال ہے جناب۔ کیوں؟ ایہناں دے گردیاں دا مسئلہ ای، وچ میں ڈائلسس کراؤندا رہیا۔ رابن ہڈ دے؟ جی، جی، جی۔ ڈائلسس ہوندا ہے۔ فلم چلدی تے وچ ہی سی، ظاہر ہے میں اوہنوں سائن کیتا تے علاج وی تے میں ہی کراؤندا۔ اچھا، فلم اس لیے لیٹ ہوئی ہے کہ ان کے ڈائلسس بھی ساتھ ساتھ ہو رہے ہیں۔ تو آپ کا تو بڑا بجٹ لگ گیا ہوگا۔ ظاہر ہے جناب، 8 گھنٹے دی شفٹ ہوندی ہے۔ جی۔ 6 گھنٹے تے ڈائلسس ہوندے نیں۔ نہیں آ رہے ہیں۔ میں تے ایہدے نال ہیروئن جیہڑی پائی ہے نا، اوہ وی نرس ہی پاتی۔ میرے کول پیمنٹ نہیں سی، میں کہیا باجی وچ کم کر لے۔ اچھا۔ اوہنوں وی شوق بڑا سی۔ جیہڑی ڈائلسس کردی ہے، ہاں جی۔ اوہی تسی ہیروئن پا لئی۔ ہیروئن وی اوہی ہے۔ سر، سین فلمائے اس طرح گئے آ نا کہ اوہ سٹوری دے وچ مرج ہو گئے، لگ نہیں رہے بھئی علیحدہ توں ڈائلسس ہو رہے آ۔ کچھ مینوں سین چاہیدے سی ڈائلسس دے، میں فیر جینوئن ہی لے لئے۔ اچھا، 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 اچھا۔ تو خیر، بہرحال ڈائلسس کے ساتھ ساتھ تو یہ فلم کر سکتے تھے۔ اور ایہہ مینوں کہندا سیگا کہ جو لوکیشن آ نا ہسپتال دے کول کول ای رکھنیاں وا، کسے ٹائم we مینوں پین ہو سکدی اے، کھانسی آ سکدی۔ یار، ویسے گردے کا پین بہت برا ہوتا ہے۔ بہت زیادہ درد ہوندی۔ نا جی، گردیاں دا درد تے کچھ وی نہیں۔ ہیں؟ اصل چ ایہناں دی ریڑھ دی ہڈی چ مسئلہ اے، میں تے وچوں پانی کڈھاؤندا رہیا۔ اوہ بہت درد ہوندا اے ایہدے۔ رابن ہڈ دی۔ ہاں جی، ایہنے ہیروئن نوں ضائع کرا دتے نیں۔ ہیروئن اٹھانی تھی۔ اوہ چکیا میں واں تے کیمرا ایہدے تے۔ میں کہیا چل ایکسپریشن دے دے، انج، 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 انج۔ فیر وی پچھے ڈگ پیا۔ اوئے ہوئے، یار ویسے، اچھا، آپ نے فلم کا جو تھیم رکھا ہے، وہ جو لک اینڈ فیل ہے، وہ کس طرح کی ہے؟ لک اینڈ فیل ایہہ ہیگی جناب، جیسے تامل دیاں فلماں تسی دیکھدے ہو۔ جی، جی، جی۔ پتے اڈ رہے نیں، گڈیاں اڈ رہیاں نیں، درخت اڈ رہے نیں، بالکل، بالکل۔ بندے اڈ رہے نیں۔ تو یہ بھی جہاں جاتا ہے، ایسے ہی ہوتا ہے۔ ایہہ وی جتھے جاندا، یقین کرو، مٹی اڈ رہی اے، گھٹا اڈ رہیا، ریت اڈ رہی اے، توڑی اڈ رہی اے۔ اچھا، ایہہ جتھے جاندا اوتھے مٹی اڈ رہی اے۔ اچھا، اچھا۔ تامل فلماں چ دیکھیا تسی، اینج کر کے جیپ دی بریک لگی اے، ٹائراں دے کیمرا تے انج ہویا اے، ہیرو انج کر کے اتے آیا۔ ایسے ہی ہوتا ہے۔ تے انج بونٹ دے اتے آیا۔ اور پتے اوہدے آلے دوالے پتے گھم رہے نیں۔ جی، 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 جی۔ ایہہ وی آیا جناب۔ اچھا، یہ بھی ایسے ہی اترا ہے۔ ایہہ جیپ تے نہیں آیا، ایہہ چنگچی تے آیا۔ ایہنے بریک ماری، پچھوں چنگچی چکیا گیا، فیر تھلے آیا۔ واہ، واہ، اچھا، اچھا، اچھا۔ ایہنے انج کر کے گدی دے اتے کھلوتا اے۔ تے پتے گھمے نیں؟ نا جی، ایہدے آلے دوالے شاپر گھم رہے، لفافے گھم رہے نیں، ردی گھم رہی جناب۔ اچھا، اچھا، اچھا۔ گڈ یار۔ سر، بڑا اچھا شاٹ لیا، ایہناں the effort آ ساری۔ جدوں اس طرح کر کے چنگچی چکیا گیا نا، اوہ پہاڑ دا آخری سین دکھایا وی جیویں ہزاراں گہرائی دے تھلے، جی، جی۔ اوہ اتے نکے تے جیہڑا وا اوہ۔ اچھا، بالکل پہاڑی کے ایج پہ آپ نے روکا ہے۔ ایج تے۔ ہاں جی، جینوئن سین دتا، ڈگ وی پئے نیں اک دو واری۔ ہیں؟ ہاں جی، 6 مہینے تک فلم لیٹ ہوئی اے، بازو ٹٹ گئے سی۔ فیر اوس بازو نال میں منگدا رہیا اوہناں پہاڑاں چ۔ میں کہیا، ایتھے کیہنے پچھاننا تینوں؟ منگ۔ تو آپ نے تو کہا تھا اپنے ہاسپٹل کے پاس پاس رہنا ہے، تو پہاڑ کہاں سے آ گئے؟ شملہ پہاڑی تے۔ اچھا، شملہ پہاڑی کے۔ شملہ پہاڑی جی۔ اوتھے شوٹ ہوئی آ۔ اوہدے پچھے پریس کلب نہ نا ہوندا، میں ساری پہاڑی وہاؤنی سی۔ اوتھے صحافی بیٹھے ہوندے نیں، میں کہیا کسے دے وج نہ جائے۔ اچھا، اچھا، رابن ہڈ صاحب دی کمر چوں تسی پانی کڈھاندے رہے او۔ ایہناں دا ڈائلسس وی چل رہیا اے۔ ایہناں نوں کھنگھ آندی اے، ڈبنگ ایہناں کولوں ہو نہیں رہی۔ او جناب، میرا وائنڈ اپ تے کدوں دا ہو جانا سیگا۔ ایہہ 6 سال میرا وائنڈ اپ ای لیٹ ہو گیا۔ وائنڈ اپ کیوں نہیں ریکارڈ ہو سکا؟ ایہناں دے جناب ہیپاٹائٹس سی سیگا۔ فیر اوہ ایہناں نوں میڈیسن نہیں سر، اوہ وی رائٹر نے غلط کیتا نا۔ اگر نرس نہ ہیروئن پاؤندے، میرے ٹیسٹ کدی اوہ کردی نہ، میرا نہ نکلدا رزلٹ، میں کم کر لینا سی۔ نہیں، نرس نے تے لیٹ کرواتا وچاری نوں۔ اچھا۔ جدوں میں لیاندا، اوہدی عمر زیادہ سی، بڈھی ہو گئی، چٹے وال ہو گئے۔ 6 سال ہیروئن رابن ہڈ۔ نال اوہدے دوہترے پوترے، میں کہیا ایہہ کی بن گیا؟ اوہ فیر میں اوہنوں پارلر تے لے کے گیا واں، کلف شلف لوایا اے، اوہدے دوہترے پوتریاں نوں ٹافیاں لے کے دتیاں۔ میں اوہنوں کہیا، بیٹا اوتھے بیٹھو، دادو دا سین دیکھو تے چپس کھاؤ۔ اچھا، دادو سین کر رہی ہے اور رابن ہڈ صاحب نوں یرقان ہو گیا۔ یرقان۔ اوئے ہوئے ہوئے۔ اچھا خیر یار، میری نیک تمنائیں، دل تو نہیں ہے میرا۔ فلم ایس عید تے لگ جانی اے۔ اچھا، عید تے لگانی اے؟ عید تے ای آ ایہہ۔ سر، پاکستان دے وچ ظاہری بات اے، عید تے لاواں گے تے لوک ذرا زیادہ ایتھے فلم بناؤندے ای بہتی عید واسطے آ۔ جیویں نواں جوڑا نہیں بنائی دا، اوداں فلم بناؤندے آ۔ اچھا کہ یار، ایس عید تے نویں۔ پوری دنیا چ فلم لگدی اے اک ڈیٹاں دے وچ، ایتھے عید تے فلم چلدی اے۔ یار، وی عید تے لوک عید پڑھن گے کہ عید فلماں ویکھن گے تہاڈیاں؟ ایہہ گل تے صحیح۔ سر، میں تے ایہناں نوں مشورہ وی دتا وا وی پیمنٹ رہن دیو تے جس طرح شاہ رخ خان صاحب کردے آ، ایز it انج ای میں ایہناں نوں کہیا، یا میوزک مینوں رائٹ دے دیو یا فلم دے دیو۔ اچھا، اچھا، تو پھر آپ نے کیا دیا ہے؟ میں کچھ وی نہیں، میں کہیا جی دوائیاں دے مینوں پیسے دے دیو، فلم ساری تسی لے لو، میوزک وی تسی لے لو۔ دو گانے نیں ایہناں دے پکچرائز کرائے میں، اور میں چینج ماریا گانے چ۔ کیا؟ ایہہ منڈے جیہڑے ہیرو پچھے نچ رہے ہوندے نا، جی، جی، ایہدے میں اگے نچائے نیں۔ کیوں؟ کیوں؟ ایہہ توں سوہنے سن۔ میں فلم فلاپ کرانی اے۔ میں کہیا ہیرو نظر نہ آوے، اوہ ایتھے رہن۔ ایہہ پچھوں انج انج ہوندا سی۔ ہاں جی۔ اچھا، چھلانگیں لگاتا تھا۔ جی، جی، جی۔ کہ میں کیمرے میں آؤں۔ کیمرے چ۔ اگلی فلم ہیگی جی بازار حسن۔ اچھا، اس میں کیا کردار ہے؟ بازار حسن دا سیٹ اے جی۔ ہاں جی۔ بلکہ جینوئن دکھانا میں۔ جی۔ بازار حسن دیاں گلیاں نیں۔ اچھا۔ تے ایہہ بچپن اے ایہدا۔ اچھا، یہ بچہ ہے، واہ یار۔ کچھا پایا ایہنے۔ واہ، کچھا پایا۔ ٹائر چلا رہیا اے۔ اچھا، اچھا، واہ، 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 واہ۔ تے انج کر کے اک آواز آئی اے بائی the اتوں۔ اچھا۔ وے کالو، وے مینوں پان تے لیا دے، اتے میرے چامچے آئے نیں۔ ہیلو، میں اس طرح دی فلم نہیں کرنی۔ یار، وہ کوئی اور کریکٹر ہے، بچہ ہے وہ۔ ہے یار۔ ہاں۔ تسی نصیر الدین شاہ دی فلم نہیں ویکھی؟ اوہ بازار حسن سی، جی، جی۔ منڈی فلم سی، منڈی۔ منڈی، منڈی۔ چاہ لیاندا سی، چاہ، کچھا پایا، ایسا رول کیتا۔ یار، بہت اچھا، بہت اچھا۔ رول رول ای ہوندا اے، بھاویں اس بازارِ حسن چ۔ بچپن تے میرا ای آ نا، نامینیٹ تے میں ای ہونا وا۔ اوتھے توں جمیا، اوتھے ای پلیا۔ اوتھے کتھے جم گیا میں؟ یار، فلم اے، فلم اے، فلم اے۔ ایہہ، اچھا جی۔ کردار ہوندا اے۔ اوہ کہندی، "کالو پان لیا دے۔" آہو۔ اتے چام کے آئے نیں۔ آہو، تے ایہہ ہن انج کر رہیا، وچوں میں وی کھانا اے، ایہہ کہہ رہیا۔ یار، استغفر اللہ۔ ایہنے کہیا۔ اچھا۔ تے بائی نے انج کر کے اتوں پیسے سٹے۔ جی، جی۔ 1000 دا نوٹ۔ اچھا۔ تے اوہ انج انج کردا رہیا، اوہ میں دکھانا ضرور۔ انج، یار، انج۔ تے ایہہ تھلے انج انج کر رہیا، ایہہ انج انج۔ ایہہ سین جیہڑا یار، ایہہ یار، بہت اچھا، بہت اچھا۔ یہ ایسے ایسے کر رہا ہے پیسوں کو۔ یار، کیا سین ہے یار۔ تے انج کر کے ایہدے ہتھ چ آیا۔ ہاں۔ تے ٹک کر کے اسیں دکھایا نیں کہ ایہہ لے پھڑ باجی پان۔ اچھا۔ تے باجی نے انج سٹے نیں نا، باجی نے اگے دوپٹہ کیتا تے پان اوہدے چ۔ ہائے ہائے، واہ، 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 واہ۔ اوہ انج کر کے باجی کول پان پہنچیا نا، آہا۔ جیہڑا باجی دے منہ چ پان سی، جی۔ اوہنے ایہدے تے تھکیا، پچ کر کے۔ ایہنے کہیا، "باجی، ایہہ کی کیتا ای؟" کہندی، "وے نک کٹی دے آ، جا جا کے قمیض پا۔" یار، کیا بات ہے یار، زندہ باد۔ وڈا کر لا مینوں، بہت ہو گیا۔ اچھا جی، بڑا کیسے ہوا ہے؟ ایہہ ٹائر چلاؤندا چلاؤندا جناب گھر چ وڑیا۔ اچھا۔ تے باری تھانی کیمرہ گیا طبلے والے تے۔ ہاں، ہاں۔ دھاماں پڑا پیا تے اوہ وجا رہیا دھک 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 دھک۔ واہ، واہ، واہ۔ اوہدے ہتھ بڈھے ہو رہے نیں، ایہہ جوان ہو رہیا۔ یعنی طبلے کی دھاپ پہ۔ انج کر کے طبلہ مکیا، ایہہ کلا ای کھلوتا اے، بازار سناٹا اے۔ کیوں؟ اک دور آیا، بازارِ حسن بند ہو گیا۔ اوئے ہوئے۔ تالے لگ گئے نیں، اتے جتیاں بن رہیاں نیں۔ تے کلا ای چوک، ترنم چوک چ کھلو کے رو رہیا اے۔ کیوں، رو کیوں رہیا؟ کہ اسیں کی کریے ہن؟ اسیں کی کریے یار، ایہہ کیہڑے ڈائیلاگ آ جی، اسیں کی کریے؟ یہ بکواس بات ہے۔ نہیں، ہیرو وا، ہیرو نے کم کیتا، چلا گیا گھر۔ مینوں اوہناں گھراں دے نال ٹھیکہ وا؟ بند ہو جان بھاویں۔ ایہدے ضمیر دی آواز اوور لیپ ہو رہی اے۔ کہ اسیں ہن کی کریے؟ ایتھے ای ساڈا کاروبار سی۔ اسیں زندگی ساری موسیقی دے نال ای گزاری اے۔ انج کر کے پچھوں نے موڈھے تے اک ہتھ آیا، اینا وکھانا سی موڈھے تے۔ اوہنے کہیا، "کالو، پریشان نہ ہو۔ بازارِ حسن ای بند ہویا نا، دبئی تے کھلا اے۔" او یار، دبئی جدوں شوٹ ای نہیں گی، مینوں دبئی کیوں لے جان ڈیا؟ اوہ اگوں ساری فلم دبئی جا رہی اے۔ اک دم چکدا ترنم چوک چوں، توں اوتھے ریت چ لے۔ ایہہ دبئی جائے گا۔ انج کر کے اسیں دکھایا دبئی۔ ہاں۔ تے دبئی مطلب برج خلیفے توں اتے انج کر کے ایہدے تے آئے آں اسیں۔ ہاں۔ اک کلب چ انج بیٹھا اے، سونے دیاں چیناں، ہتھاں چ مندریاں، ہاں۔ تے پان کھا رہیا۔ یار، پیچھے کرو۔ او یار، دبئی مجھے نہیں چاہیے یہ فلم، نہیں چاہیے۔ او ہارون صاحب، دبئی چ تاں پان ہوندے نہیں، کھاؤ تاں تھکن نہیں دیندے کتے۔ اوہ لبھ جاندے، اکٹھے لے کے جاندے، لے کے جاندے نہیں اگلے۔ بند کرو یار یہ کام۔ ناظرین، آپ سے ملتے ہیں اگلے کینڈی باکس میں۔ اللہ حافظ۔ لو جی، میں سٹارٹنگ چ بہت خوش ہویا۔ میں کہیا وی لک اج جیہڑا گوگے دا نا، واقعی ہیرو والا آ، پر ہیرو دی ایہناں نے ہیرو نوں زیرو بنا چھڈیا پوری مووی چ ای۔ کدی اوہدے پھپھڑے خراب کر تے، کدی اوہدی آواز خراب کر تی، کدی ریڑھ دی ہڈی خراب کر تی۔ اوہنوں تے وچارے نوں میں کہندا ردی مال بنا چھڈیا ہیرو توں۔ سو بہت ودھیا ایکٹنگ سی ایہناں دی۔ تے گوگا صاحب واقعی لک پورا اج لگ رہے ہیرو۔ اگے پچھے تے وچارے نوں اوداں ای بنایا ہوندا، کدی پٹھے وڈھن والا، کدی کچھ۔ تے اج واقعی سوہنا لگ رہے گوگا صاحب۔ تے بہت ودھیا لگی ویڈیو۔ باقی تسیں دسیو کمنٹ تہانوں ایہہ ویڈیو کداں لگی آ، ہور کس ویڈیو دی ری ایکشن ویڈیو دیکھنا چاہندے او، سانوں وی دسیا کرو۔ اج لئی اینا ای، ست سری اکال۔